وقضا ربک، اے لوگو تواڈے رب نے ایک فیصلہ فرمایا ہے۔ یا اللہ فیصلہ کیے، فرمایا اللہ تعبدوا الا ایاہ، اے لوگو تواڈے رب نے یہ فیصلہ کیتا ہے کہ اے کائنات والیو عبادت جدوں بھی کرنی ہے اور کسے دی عبادت نہیں کرنی، جدوں بھی عبادت کرنی ہے صرف اور صرف میں خدا دی عبادت کرنی ہے۔ میں وحدہ لا شریک ہاں، میرے تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں، میرے تو علاوہ کوئی سجدے دے لائق نہیں۔ اللہ فرماندا ہے عبادت صرف میری کرنی ہے، سجدہ صرف مینوں کرنا ہے، میرے تو علاوہ کسے نو سجدہ کرنا جائز؟ اگر تسی بولو گے تے عقیدہ یاد ہو جائے گا، سارے اچھی بولنا ہے۔ اللہ تو علاوہ کسے نو سجدہ کرنا جائز؟ رب تو علاوہ کسے نو سجدہ کرنا جائز؟ اللہ تو علاوہ کسے نو سجدہ کرنا جائز نہیں ہے، چاہے وہ کبیر ہوئے، فقیر ہوئے، ولی ہوئے، غوث ہوئے، کتب ہوئے، ابدال ہوئے، تابعی ہوئے، صحابی ہوئے، نبی ہوئے، رسول ہوئے، چاہے سید الانبیاء بھی ہومل، اس کائنات اندر کسے نو سجدہ کرنا جائز نہیں ہے، چاہے وہ سجدہ تعظیمی ہوئے، چاہے سجدہ عبادت ہوئے، کسے نو سجدہ جائز نہیں۔ اگر اس کائنات اندر کسے نو سجدہ جائز ہے وہ میرے تے تیرے خدا دی ذات نو سجدہ کرنا۔ اس سے علاوہ اگر کوئی کسے قبر تے جا کے، کوئی کسے مزار تے جا کے سجدہ کر رہا ہے، وہ دی اپنی کم علمی ہے، اپنی جہالت ہے۔ اگر کوئی کسے بابے کے جا کے، کسے پیر کے جا کے سر چکاوے سجدہ کرے، وہ دی اپنی جہالت ہے، اپنی کم علمی ہے۔ اہل سنت دا بالکل ایک عقیدہ نہیں، اہل سنت دا متفقہ اے عقیدہ ہے، اے فتوہ علماء دا، اللہ تو علاوہ کسے نو سجدہ جائز نہیں ہے۔ اگر سجدہ تعظیمی کرے گا حرام ہے، سجدہ عبادت کرے گا وہ کفر ہوگے گا۔ اس کائنات اندر صرف اور صرف اگر سجدہ جائز ہے وہ عرشاں والے خدا دی ذات نو سجدہ کرنا ہے۔ فرمایا عبادت میری کرو، میرے تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی، میرے تو علاوہ کسی دی پوجا نہیں کرنی، کسی نو سجدہ نہیں کرنا۔ میں وحدہ لا شریک ہاں، عبادت دے لائق صرف میری ذات ہے، سجدے دے لائق صرف خدا دی ذات ہے۔ اور میں اے فیصلہ سنیا جے دوسرا بھی سنو، یا اللہ او کیے، اور میں وبالوالدین احسانا، اور میں کائنات والے ہو تواڈے رب نے فیصلہ کیتا ہے عبادت میری کرو، میری عبادت دے نال نال اپنے والدین دا ادب تے احترام بھی کریا کرو۔ تسی سارے پڑھے لکھے لوگ، سیانے لوگ بیٹھے ہو، قرآن پاک پڑھئے نا، اللہ توفیق دے، قرآن اسی پڑھئے تو سانو پتہ چل جا کہ قرآن پاک دے اندر کئی مقامات تے اللہ تعالیٰ نے سانو حکم دیتا اقیم الصلاۃ، نماز قائم کرو۔ کئی مقامات تے اللہ نے نماز دا حکم دیتا، لیکن پورا قرآن پڑھ کے دیکھو، رب نے نماز دا حکم دیتا ہے لیکن پورے قرآن وچ نماز دا طریقہ نہیں دسیا کہ کدوں پڑھنی ہے، کیویں پڑھنی ہے تے کنی پڑھنی ہے۔ حکم رب دیتا، طریقہ میرے تیرے نبی نے دسیا۔ زکات، روزہ، حج، تمام ارکان دا حکم اللہ دیتا، طریقہ میرے آقا دسیا۔ لیکن جدو ماں دے باپ دے ادب دی گل آئی، عزت تے احترام دی گل آئی، رب کائنات نے فرمایا اے کائنات والیو، نماز، روزہ، زکات، حج، تمام ارکان دا حکم میں دیتا، طریقہ میرے محبوب نے دسیا۔ لیکن والدین نو انی عظمت اور شان اور مقام عطا فرمایا، انہاں دے ادب دا حکم بھی میں دے رہا ہاں، ادب کرنا کی میں طریقہ بھی میں رب آپ تو آنو دسیا، طریقہ بھی رب دسیا۔ اما یبلغن عندک الکبر
احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما. اللہ فرمایا جدو تیری ماں بوڑھی ہو جائے، تیرا باپ بڑھاپے وچ چلا جائے، ماں باپ تے بال سفید ہو جان، بوڑھے ہو جان، جدو تو اپنی ماں نال گل کرنی ہوے، اپنے ابے نو بلانا ہوے، والد صاحب نال گل کرنی ہوے، میں بدتمیزی نال نہیں بولنا، بے ادبی نال نہیں بولنا، انہاں دے نال اچھی آواز نال گل نہیں کرنی، جھڑکا نہیں دینیا، گالا نہیں کڈنیا، سختی نال نہیں بولنا. فلا تقل لہما اف، فرمایا گالا کڈنا تے دور ہے، انہاں نو اف تک بھی نہیں کہنا، سختی نال بولنا تے دور ہے، اف تک بھی نہیں کہنا. اے میرے پروردگار، جدو پھر میں ماں نو بلانا ہوئے، اپنے ابے نال گل کرنی ہوئے، یا اللہ کس انداز نال کرا، رب نے طریقہ دسیا. اے کائنات والیو بڑی توجہ نہ سننا، بڑے درد دل نہ سننا. رب کائنات نے قرآن میں ارشاد فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا قَرِيبًا، فرمایا جدو ماں نو بلانا ہوئے، باپ نو بلانا ہوئے، نظرہ جھکا کے، گردن نیمی کر کے، ہاتھ جوڑ کے، عزت دا لباس پہن کے، ادب دے سارے زاویے پورے کر کے، بڑی عزت نال، بڑے احترام نال، بڑے پیار نال ماں دے باپ نال گل کریا کر. اللہ کی ہوئے گا؟ فرمایا میں رب اعلان کرنا تیری ماں تے باپ تیرے تے راضی ہو گئے، میں عرشاں والا خدا بھی راضی ہو جاواں. ماں تے باپ ناراض ہو گئے، رب بھی ناراض ہے، رب دا رسول بھی ناراض ہے. اگر چاہنا ہے رب رسول راضی ہو جان، پھر ماپیاں نو راضی کر لے. تیرے والدین تیرے تے راضی ہو گئے، رب کعبہ دی قسم ہے عرشاں والا خدا بھی راضی ہوئے گا، مدینے والا مصطفیٰ بھی راضی ہوئے گا. ایک گال میں کولو نہیں پیا کرتا کہ ایمیں ہی آنکھو کہ پتہ نہیں مولوی صاحب ایمیں ہی گال کر رہے ہیں. اگر تسی سبحان اللہ آنکھو میں حضور دی حدیث پڑھ کے سناؤں، اونچا بولو سبحان اللہ. میں حدیث پڑھاں گا، وہ لفظ پڑھاں گا جنہیں مدینے والے دی زبان چو نکلے نہیں، کوئی قصہ نہیں، کوئی کہانی نہیں، کوئی اخباری واقعہ نہیں، حدیث پڑھ کے سناواں گا. جنہیں حدیث سنن، حدیث نال پیار کرن والے بیٹھے ہو، انج سبحان اللہ آکھے آجے کہ پتہ چلے کہ سنی ہن صرف شیران تے نہیں بول دے، سنی ہن اللہ دا قرآن سن کے بھی بول دے نے، مدینے والے دا فرمان سن کے بھی بول دے نے. سبحان اللہ. عن عبد الله بن عمر رضی اللہ تعالی عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم رضا الرب فی رضا الوالد وسخط الرب فی سخط الوالد او کما قال علیہ السلام. سبحان اللہ. اچھا کہہ لو میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو، حضرت عبداللہ ابن عمر راوی نے جامع ترمذی تو پڑھیا، مستدرک علی الصحیحین تو پڑھیا، اس تو علاوہ اس حدیث تو میں مجمع الزوائد تو پڑھیا، اس تو علاوہ مشکات المصابیح تو پڑھیا. میرے کریم آقا نے فرمایا صحابہ جی آقا حکم ہوئے، فرمایا اس کائنات اندر اس دنیا تے کسے چل دے پھر دے بندے نو ویکھنا ہوئے ادا خدا راضی ہے یا ناراض ہے. آقا کیویں پتہ چلے گا اس بندے دا رب راضی ہے یا ناراض ہے؟ میرے نبی فرمایا او دے پیسے تو پتہ نہیں چلے گا، او دی جائیداد تو پتہ نہیں چلے گا، او دے مال و دولت تو پتہ نہیں چلے گا، او دی کوٹھی تو پتہ نہیں چلے گا، او دے بگلے تو پتہ نہیں چلے گا، او دے کاروبار تو پتہ نہیں چلے گا، او دی تعلیم تو پتہ نہیں چلے گا، او دی نوکری تو پتہ نہیں چلے گا. ادا رب راضی ہے یا ناراض ہے؟ سونیا پھر کیویں پتہ چلے گا اس بندے دا رب راضی ہے یا ناراض ہے؟ میرے کریم آقا نے فرمایا اے صحابہ اگر ویکھنا ہوے ادا رب راضی ہے یا ناراض ہے، اور کچھ نہ ویکھیا جے، سیدھے او دے گھر چلے جایا جے. آقا او دے گھر جا کے کیویں پتہ چلے گا ادا رب راضی ہے
ناراض ہے میرے نبی دے غلامو میرے نبی دا کلمہ پڑھن والیو بڑی محبت دے نال میرے آقا دا فرمان سن لا دلاں دیاں تختیاں تے لکھ کے لے جانا میرے نبی فرمایا اس بندے دے گھر جا کے او دے بڈھے باپ والو ویکھیا جے اگر بندے دا باپ راضی ہے سمجھ لینا او دا رب بھی راضی ہے اگر بندے دا باپ ناراض ہے او دا رب ناراض ہے حدیث دے ضمن اندر منبر رسول دے بیٹھ کے جملے بولے آواں اے لوگو بندہ پاویں جتنا مرضی امیر بن جائے اگر او دا باپ ناراض ہے او دا رب ناراض ہے صدر دا باپ ناراض ہے او دا رب ناراض ہے وزیر اعظم دا ابا ناراض ہے او دا رب ناراض ہے اس تو یکے دی گل کرا اگر کسی خطیب دا ابا ناراض ہے او دا رب ناراض ہے نعت خان دا ابا ناراض ہے او دا رب ناراض ہے کسی مفتی دا ابا ناراض ہے او دا رب ناراض ہے لیکن رب دی قسم ہے اے لوگو بندہ پاویں غریب ہووے ٹوپی نہ پائی ہووے پگڑی نہ پائی ہووے لباس میلا پایا ہووے بندہ ماڑا ہووے اگر او دا ابا راضی ہے سمجھ لینا عرشاں والا رب بھی راضی ہے اسے واسطے میاں صاحب رحمت اللہ علیہ آپ نے قلم اٹھایا میاں صاحب فرماندے نے اوہ وارو واری ہر ایک جانا تے قبر سب دا ٹھکانا او ماں پیو نو تسی راضی کر لو یارو جس نے جنت جانا آج ہر بندہ آندا ہے علامہ صاحب دعا کرو اللہ کاروبار اچھا کر دے خطیب صاحب قاری صاحب دعا کرو اللہ جڑا ہے کاروبار وچ برکتاں عطا فرمائے اللہ رزق وچ برکتاں عطا فرمائے آیا نہ لوگو مولویاں کھولو دعاواں کروان والیو پیراں کھولو دعاواں کروان والیو ضرور کروایا کرو منع نہیں کردا میں بھی کروانا وا لیکن ہاتھ جوڑ کے دعوت فکر دے رہا پیراں کھولوں بھی دعا کروا مولویاں کھولوں بھی دعا کروایا کر لیکن کوئی مولوی دعا کرے میں دعا کراں قاری صاحب قبلہ دعا کرن کوئی پیر دعا کرے پتہ نہیں قبول ہوے یا نہ ہوے لیکن آج سن لے میرے آقا نے گارنٹی دیتی ہے اور پیرا کھولو دعا کروان والیا مولویاں کھولو دعا کروان والیا کدے کدے اپنی ماں کھولو دعا کروایا کر کدے کدے اپنے باپ کھولو میں دعا کروایا کر رب کعبہ دی قسم اور کوئی دعا کرے پتہ نہیں قبول ہوے یا نہ ہوے لیکن جدو ماں دعا منگے جدو باپ دعا منگدا بے انہاں دیاں دعاواں دا صدقہ میرا اللہ لوہے محفوظ تے لکھیاں ہویاں تقدیراں بھی بدل دیندا ہے میرے آقا دی دوسری حدیث انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من سرہ ان یمد لہ فی امورہ ویزاد فی رزقہ ویزاد رزقہ فلیبر والدیہ او کما قال علیہ السلام میرے نبی دے سچے غلام میرے نبی دے
صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے مجمع الزوائد تو پڑھیا وا میرے نبی بولے مٹھے مٹھے لب کھولے سونے سونے بول بولے میرے آقا نے فرمایا اے صحابہ جڑا بندہ چاہندا ہے اللہ یو دے رزق وچ برکت عطا فرمائے جڑا بندہ چاہندا ہے اللہ یو دی زندگی اندر او دی عمر وچ برکت عطا فرمائے جڑا بندہ چاہندا ہے اللہ یو دی عمر بتا دے جڑا بندہ چاہندا ہے اللہ یو دا رزق زیادہ کر دے او دا رزق بتا دے سونیا پھر کی کریے میرے نبی فرمایا ایک کام کریا کرو اللہ تمہا شیمہ اندر برکتاں عطا فرمائے گا سونیا او کیڑا کام میں میرے نبی فرمایا فَلْيُبَرَّ وَالِدَيْهِ میرے نبی فرمایا اپنی ماں دے باپ دی خدمت کریا کر نیکی کریا کر انہاں راضی کریا کر تیرا نبی اعلان کردہ بے اگر ماں راضی ہو گئی باپ راضی ہو گیا تیرا نبی گارنٹی دیندہ بے اگر ماں باپ راضی ہو گئے اللہ تیرے عمر بھی بدا دے گا تیرے رزق وچ بھی میرا رب برکتاں عطا فرمائے گا میرے نبی دے دیوانے ہو تیسری حدیث سبحان اللہ اچھا عن عائشة رضي الله تعالى عنها قالت قال رسول جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم ومعه شيخ قال رسول الله من معك قال أبي قال رسول الله صلى الله عليه وسلم لا تمشي أمامه ولا تجلس قبله ولا تدعوه باسمه ولا تستصبه او كما قال عليه السلام حدیث سننا ذرا میرے نبی پاک دی بارگاہ چ ایک نوجوان صحابی آئے ومعه شیخ انہاں دے نال ایک بزرگ سن میرے نبی فرمایا مما آقا اے نوجوان اے میرے غلام اے تیرے بزرگ تیرے نال آئے نے اے تیرے کی لگ دے اے کون نے آج کل دیاں پڑھیاں لکھیاں اولاداں جنہاں نو لکھاں روپیہ لا کے تو پڑھایا لکھایا کالج یونیورسٹی تک بھیجیا او پڑھی لکھی اولاد جدوں دے کالج یونیورسٹی دے یار سجن آ جان تے تیرا پڑھیا لکھیا پتر تیرا تعارف بھی ٹھیک طرح نہ کروا سکے تو پھر میں آنا ہوں نہ لعنت اس تعلیم تے جڑی والدین دا ادب کرنا میں بھلا دے والدین دا تعارف کروان تمہیں شرم محسوس کرے لعنت تیری اولاد دی ایسی تعلیم تے ایسی تربیت تے ایسی دولت تے میں اپنے کناں نال سنیا تے اکھاں نال ویکھیا بڑے واقعات ایسے پتر دے یار سجن آ جان انہاں پوچھیا کہ اے بابا کون ہے میلے جے کپڑے ابے نے پائے ہو ڈیرے تو آیا ہوئے اے بابا جی کون ہے انہیں آکھا ساڈے گھر کام کرن والا اللہ ہدایت عطا فرمائے لیکن ایک کیوں ہوندا ہے اسا اپنی اولاداں نو دین پڑھانا چھڈ دیتا ہے اسا انہاں نو دین تو دور کیتا قرآن تو دور کیتا اگر تیرے پتر نے قرآن پڑھیا ہوندا انہوں پتہ ہوندا کہ باپ راضی ہو جائے تے رب راضی ہو جائے اگر انہیں حدیث پڑھی ہوندی انہوں پتہ ہوندہ کہ ماں دے قدمہ تھلے جنت ہے تو باپ جنت دا درمیانہ دروازہ ہے اگر ماں راضی ہو گئی باپ راضی ہو گیا پھر رب جنت عطا فرمائے یہ پتہ ہو تو لگے گا جدو قرآن پڑھن والی اولاد جدو دین پڑھن والی اولاد پر حال اتنا وقت نہیں میرے نبی فرمایا کون ہے عرض کی تھی کالا ابھی سونا ہے میرے والد صاحب نے ان بڑی توجہ دے نال میرے آقا دی حدیث سنا میں رک کے اس واسطے بیان کر رہا کہ تو انہوں سمجھ آئے
میرے نبی فرمایا اے نوجوان اگر یہ بزرگ تیرے والد صاحب نے تیرا نبی تینوں 4 گلاں دی نصیحت کردا ہے انہاں 4 گلاں تے عمل تو کر لویں جنت دی گارنٹی تینوں تیرا نبی عطا فرمائے گا اے تساں بھی یاد کرنیاں نے 4 گلاں اور انہاں تے عمل کرن دی کوشش کرنی ہے کسے ایک بندے بھی عمل کر لیا تو میری تقریر دا مول پہ جائے گا ساڈا ایتھے بیٹھن دا مقصد پورا ہو جائے گا میرے نبی پہلی گل حضور فرمایا پہلی گل اے وے لا تمشی امامہ اگر بزرگ تیرے والد صاحب نے یاد رکھی تیرا نبی نصیحت کردا ساری زندگی جدوں تو اپنے باپ دے نال رستے وچ چلدا ہوے کتے سفر تے جاندا ہوے ساری زندگی اپنے نبی دی گل یاد رکھی لا تمشی امامہ کدے بھی اپنے باپ نو کانڈ کر کے باپ دے اگے اگے نہیں چلنا تیرا باپ اگے اگے چلدا ہوے تو ادب دے نال ابے دے پیچھے پیچھے چلدا ہو باپ نو کانڈ کر کے اگے اگے نہیں چلنا جی سونے حکم دیتا نہیں دوسری گل لا تجلس قبلہ جدو کسی مجلس تے کسی مقام تے پہنچو جدو تک تیرا باپ بیٹھے نہ تمہیں بہنا نہیں اپنے ابے تو پہلا بیٹھنا نہیں جدو تک تیرا والد کھڑا رہے تمہیں کھڑیا رہنا تیرا باپ بیٹھے پھر تمہیں بہنا تیسری گل لا تدعوہ باسمہ میں ساری زندگی کدے باپ نو او دا نام لے کے نہیں بلانا والد صاحب دا نام لے کے نہیں بلانا جدو بھی بلانا ہے ابا جی کہہ کے بلانا چوتھی گل میں لا تستصبہ ساری زندگی کدے اپنے باپ نو گالی نہیں دینی عرض کی تھی سونیا کیڑا مسلمان تواڈا غلام جڑا اپنے باپ نو گالی دے علماء نے دی شرح وچ لکھیا کیڑا مطلب ہے کہ جدوں تو کسے دے ماں باپ نو گالی دمے گا وہ تیرے والدین نو گالی دے گا حقیقت وچ تو اپنے والدین نو گالی دے گا نہ تو کسے دے ماں پیاں نو گالاں کڈ نہ کوئی تیرے والدین نو گالی کڈے میرے نبی کریم دا کلمہ پڑھن والیو میرے حضور فرمایا غلاماں انہاں 4 گلاں تے عمل کر لویں قیامت والا دن ہوے گا تیرا ہاتھ پھڑ کے تینوں جنت وچ تیرا نبی لے کے جائے اے شان میرے آقا نے بیان فرمائی اے عظمت میرے حضور نے والدین دی بیان فرمائی آج میرے تیرے والدین زندہ نے میرے تیرے والدین زندہ نے سانو قدر نہیں اگر اے درد پوچھنا ہے انہاں کولو پوچھو جنہاں دے دنیا تو چلے گئے ساڑھے زندہ نے نا سانو قدر نہیں اسی والدین دا حیا نہیں کر دے ادب نہیں کر دے خدمت نہیں ہونا دی کر دے میں اکثر آنا ہونا میں کہ والدین بیمار ہو جائیں تو انہاں دی زندگی وچ اولاد انہاں نو دوائی بھی لیا کے نہ دوے کہ دنیا تو چلے جائیں تو پھر قرض چوک چوک کے 10ویں دوائی ہے تو فائدہ نہیں کوئی فائدہ نہیں فائدہ ادوں ہوئے گا جب انہاں دی زندگی وچ انہاں دی خدمت کر کے انہاں نو راضی کریں گے وہ راضی ہو جان گے عرشاں والا رب راضی ہو جائے گا میں عرض کر رہا اگر یہ درد پوچھنا ہے انہاں نو پوچھو جنہاں دے والدین دنیا تو چلے گئے پھر وہ روندے نے چیخاں نکل دیاں نے اولاداں دیاں لیکن وہ ویلا ہاتھ ہوندا نہیں میاں صاحب رحمت اللہ علیہ فرمایا ماں مرے تے ماں پہ مک دے تے ویر مرل بیڑا بیلا او باپ مرے تے محمد بخشا اجڑ جاندا جے میلا میرے
آقا دا کلمہ پڑھن والیو اگر پوچھنا ہووے انہاں کولوں پوچھو جنہاں دے والدین دنیا تو چلے گئے جنہاں دی ماں قبر وچ چلی گئی ہے انہاں کولوں پوچھو جنہاں دا بابا دنیا تو چلا گیا ہے اے ڈاکٹر وقاص صاحب انہاں دے بھائیاں کولوں پوچھو جدوں باپ چلا جائے پھر اولاداں لئی کنا مشکل ہو جاندا ہے پھر پتر دیواراں نال لگ کے چیخاں مار کے روندے نے میرے نبی دا کلمہ پڑھن والیو میں عرض کرنا چاہتا ہوں اگر درد پوچھنا ہی اس سفید داڑیاں والے بزرگانوں پوچھ کے دیکھو